صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر سال آمد منانا ہے. میں سوال کرنا نبی پاک دی آمد دی خوشی اندر کی کیتا ہے تو؟ نبی دی آمد دی خوشی اندر یہی کیتا ہے نا بازار سجا لے, بازار سجا کے دھیاں بہناں نوں لے آ کے اس کٹھ دے اندر داخل کر دیتا. میرے نبی تے غیرت دا درس دین آئے, میرے نبی تے غیرت سکھان آئے, اور تو تے غیرت کر دیتی ہے. ماں بہن بیٹی اپنی غیرت کر کے بازار اندر رکھ دیتی ہے. میرے پیغمبر نے فرمایا سب تو اگر اچھی جگہ روح زمین تے مسجد ہے, اور سب تو بری جگہ روح زمین تے بازار ہے. وہ بازار اندر روزہ بنا کے عورتاں دا طواف کیتا جائے, بازار اندر روزہ بنا کے ماں بہن بیٹی نو اوتھے لے آندا جائے, اور جوان لڑکے اور ساری رات اوتھے مستیاں کرن کادے واسطے گئے نے. یار عزت نبی پاک صلی اللہ علیہ وسلم سکھان واسطے, غیرت دا درس دین واسطے آئے نے. اگر نبی دی آمد سی ہر سال نبی دی آمد دی خوشی اندر زندگی دا ایک گناہ نہیں چھڑنا, تیری زندگی دے 20 سال گزر گئے نے, 20 دفعہ دن آیا, 20 گناہ تے توبہ کر لیندا. میں کیا حضرت جی کی کرن لگیا ہے جی؟ میں محفل کران لگا. میں کادے واسطے؟ حضور دی آمد دے اندر محفل کران لگا جی, محفل کران لگا, محفل کران لگا جی, محفل کران لگا. میں کیوں آئے حضور دی آمد دے اندر پرا دے مہم مکان تے پراپرٹیاں تے قبضہ کر کے محفلہ کرانے ہیں, نک ڈوب کے مر نہیں جاندا. رشوت دا پیسہ کٹھا کر کے محفلہ پیا کرانا ہے, میں کیا مر نہیں جاندا. تیرا مال بس اس طرح دا مال ہے, گندا غلیظ مال, اور تینوں جگہ کیڑی لبھی ہے؟ نبی پاک دی ذات لبھی ہے. حضرت اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی, میرا نہیں بنتا تو نہ بن, اپنا تو بن. دے اندر جو کچھ کیتا جاندہ ہے اللہ دی پناہ. پچھلے سال اندر تو اڈے ملتان دے اندر ہور نکلی ہے یا نہیں نکلی؟ تو انہوں لگدا نہیں پتا, نکلی ہے نا. ہور سجا کے گڈی تے بٹھا کے ٹانگے تے بٹھا کے انہوں سجا کے ننگے منہ بازار اندر لے جایا گیا ہے. مینوں دسو جنت دیاں ہوراں دی توہین ہے یا نہیں ہے؟ بازاری عورت چوک کے انہوں ہور دا نام دے دیتا جائے. اس بعد ایف آئی آر بھی ہوئی ہے, سوشل میڈیا تے آیا ہے کہ جو مکا کیتا سی اس عورت دے نال وہ پیسے نہیں دیتے گئے, انہیں پورا وہی پروسیجر کیتا جڑا انہاں نے ذمہ لگایا سی. کسے دی شبی بنانا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تو خاکے بنائے, کی خیال ہے گستاخی ہے یا نہیں؟ تے ہن کی کیتا جا رہا ہے؟ نبی دا روزہ, نبی دے نالین پاک بنائے جا رہے نے. میں نہیں چل پھر بھی کہنا چل بنا لے نے, لیکن بناون تو بعد باقی پورا سال گلیاں محلے اندر رولن. نبی دا نام لکھیا گیا, گٹراں تے نالیاں دے اندر اوہی ڈگ رہا سارا کچھ. اے نبی نال محبت ہے, پیار ہے یا دشمنی ہے؟ حضرت جی خیال کر, نبی پاک صلی اللہ علیہ وسلم اس واسطے نہیں سی آئے کہ تم بے غیرت بن کے دنیا تے زندگی بسر کرے. نبی پاک تینوں غیرت دا درس دین آئے, ماں بہن بیٹی دی غیرت تیری اندر پیدا کرن واسطے آئے. میرے پیغمبر اس کائنات اندر آئے, رب دی غیرت سکھان واسطے آئے. اللہ دی ذات دے بارے بھی غیرت مند بن جاؤ, اور اپنے اہل و عیال دے بارے بھی غیرت مند بن جاؤ.